السلام علیکم جی، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ رب سوہنے اگے دعا اے کہ دنیا دے جس جس کونے چ وسدے ہو پئے، اللہ سوہنا تہانوں خیر و عافیت نال رکھے، اپنا تے اپنے دل وچ وسن والے اپنے سجناں، دوستاں، اپنے پیاریاں دا خاص خیال رکھیا کرو۔ ایہدے نال ہی زندگی اے۔ سر، اک دوست نیں، پاکستان توں عمرے تے آ رہے نیں تے پچھدے سن پئے کہ مثلاً میں اگر عمرے تے آونا پیا تے میں کتنے سگریٹ نال لے کے آ سکنا؟ سر جی، تسی عمرے تے آندے ہو، تسی وزٹ ویزے تے آ رہے ہو یا تسی کم والے ویزے تے آندے ہو پئے؟ تسی پاکستان توں ٹریول کرن لگیاں زیادہ توں زیادہ 10 ڈبیاں، 10 ڈبیاں توں مراد 200 سگریٹ، ٹھیک اے، جیہنوں اگر پنجابی چ کہیے تے اک ڈنڈا، ٹھیک اے، 200 سگریٹ لیا سکدے ہو۔ ایہہ قانون اے، ٹھیک اے، یعنی جیہڑا قانون اے پاکستان دا یا سعودی عرب دا، اوہ ایہہ ہی اے۔ اچھا، باقی رہ گئی مثلاً گل لیاون دی۔ میرے نال مڑا اے، مثلاً پچھلے دناں چ آیا، پنج لے کے آیا، کوئی مسئلہ نہیں ہویا، ٹھیک اے۔ کوئی چار وی لے کے آندے نیں، کوئی ترے لے کے آندے نیں، کوئی مثلاً مرضی نال لیاندے نیں لوک سارے، ٹھیک اے۔ لیکن اگر خدا نخواستہ اگر کسے وجہ توں تسی ایئرپورٹ تے تہاڈی چیکنگ ہو جاندی اے، ٹھیک اے، تے تہانوں پر ڈنڈا، یعنی جیہڑا اک ڈبیاں والا، 10 ڈبیاں والا اک ہوئے گا نا پیکٹ جیہا، پر ڈنڈا جیہڑا اے، ہر 10 ڈبیاں تے تہانوں 1000 ریال جرمانہ ہوئے گا۔ ٹھیک اے، تسی خود ہی سوچ سکدے ہو کہ تہاڈا کوئی کی خیال اے، تسی کی چاہندے ہو، اوہ تہاڈی اپنی مرضی اے۔ لیکن قانون ایہہ کہندا اے کہ تسی 10 ڈبیاں جیہڑیاں نیں، 20 20 سگریٹاں والیاں 10 ڈبیاں کسے وی برانڈ دیاں اپنے نال لے کے آ سکدے ہو۔ اس توں زیادہ تسی لیاندے ہو تے اپنی ذمہ داری تے نیں، جے تسی لکی ہو تے نکل جان گیاں، تے جے تسی نہیں لکی تے فیر پھس جاؤ گے تے فیر اوتھے پیسے دینے پین گے۔ اگر کسے بندہ، میرے جیہڑے دوست سندے ہو پئے، کسے دا کوئی یار دوست کدھرے پھسیا ہووے تے اوہنوں کنا کو جرمانہ ہویا سی، ضرور کمنٹس چ دسیو، کیونکہ کئی بندے پتہ کیا کردے، ایویں پئے کہندے او جی بھائی جی، ایتھے جنیاں مرضی لیاؤ، کوئی مشکل نہیں ہوندی۔ سر جی، میں دسنا پیا، قانون کہندا 10، قانون کہندا 10۔ باقی فیر میں نہیں کہندا، جنیاں مرضی لے کے آؤ تسی۔ 10 توں بعد جے اگر پھڑے گئے تے تہانوں جرمانہ پکی گل آوے گا، 100%۔ نہ پھڑے گئے، کوئی ٹینشن نہیں، جنیاں مرضی لے کے آؤ۔ اپنیاں دعاواں چ سانوں وی یاد رکھیا کرو۔ اللہ حافظ۔